واجب الاحترام دوستو، بھائیو، بزرگو، رمضان المبارک دا مبارک مہینہ بڑی تیزی دے نال رواں دواں ہے۔ خوش نصیب نے وہ لوگ جو اس ماہ مبارک دا ادب و احترام کر کے اس ماہ مبارک دیاں برکتاں حاصل کر رہے نے۔ اللہ تعالیٰ سانو بھی اس ماہ مبارک دیاں برکتاں اور خیر نصیب فرمائے۔ رمضان المبارک دا 16واں روزہ ہے۔ 17 رمضان المبارک نو اسلام دی پہلی جنگ عظیم جس نو معرکہ بدر کیا جاندا ہے، میدان بدر دے وچ برپا ہوئی۔ اس مناسبت نال اج دے جمعے دے خطبے میں غزوہ بدر دے عنوان دے گفتگو کراں گا۔ غزوہ بدر دراصل مشرکین مکہ دا اس حسد اور اناد دے نتیجے دے وچ برپا ہوئی کہ مشرکین مکہ حضور صلی اللہ علیہ وسلم چاہندے سی کہ حضور صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ میں بھی سکون دی زندگی نہ گزار سکیں۔ 300-450 میل دا فاصلہ کر کے حضور صلی اللہ علیہ وسلم مکے تو مدینہ منورہ پہنچے۔ اس دور دے اندر راستے بھی موٹر وے نے اور گاڑیاں بھی اعلیٰ تو اعلیٰ نے، لیکن اس دے باوجود 3-4-5 گھنٹے دا سفر ہے۔ لیکن اس وقت یہ سفر بہت بڑا سفر سے، پیدل سفر، اونٹاں دا سفر، کئی دناں دیاں منزلاں طے کر کے بندہ مکے تو مدینہ پہنچدا سی۔ مشرکین مکہ جے اگر حضور صلی اللہ علیہ وسلم نو مکے دے وچ دیکھنا نسی گوارا کر دے تو حضور صلی اللہ علیہ وسلم مکے تو ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے جانن۔ میرے خیال میں یہ بہت ساری ایک بہت بڑی جدائی پہ گئی کہ مکے والیاں دے مدینے والیاں دے نال سوائے تجارتی قافلے دے کوئی تعلقات نہیں، لیکن پھر بھی وہ ہر وقت انہاں دے دل دے وچ ایک گل
ਉਭਰਦੀ ਰਹਿੰਦੀ ਸੀ کہ اے محمد صلی اللہ علیہ وسلم مکے نو چھوڑ کے مدینہ منورہ تشریف لے گئے نے. حضور صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ میں جڑا مرکز قائم کر رہے نے ایک نہ ایک دن سارے اتے آ کے حملہ کر دیں گے، اسی پھر انہاں دا مقابلہ نہیں کر سکیں گے. اے اندر دا ڈر سی جڑا ہر وقت انہاں نو اس بات تے تیار کردہ سی کہ کسے نہ کسے طریقے محمد صلی اللہ علیہ وسلم اور اس دی جماعت نو راستے تو ہٹایا جائے. چنانچہ پورے مکے دے لوگ ادھے پیش نظر کہ سارا مکہ ابو سفیان نو مال کٹھا کر کے دے. ابو سفیان اس مال دی تجارت کرے اور اس تجارت وچوں جتنا نفع حاصل ہو اس نفع دے نال اسلحہ خریدیا جائے تاکہ اس اسلحے دے نال حضور اور اس دی جماعت دوتے حملہ کر کے انہاں نو صفحہ ہستی تو مٹا دیتا جائے. اے اس ساری تاریخ دا مختصر خلاصہ میں تمہارے سامنے عرض کر دیتا ہے. حضور صلی اللہ علیہ وسلم نو مشرکین مکہ دیس ناپاک منصوبے دی خبر ہو گئی. حضور صلی اللہ علیہ وسلم نے اس مسئلے تے مشورہ کرن لئی اپنے جان نثار صحابہ نو جمع فرمایا. صحابہ کرام نے حضور صلی اللہ علیہ وسلم دے ارشادات نو سن کے نہ صرف پسند فرمایا بلکہ ایسا جواب دیتا کہ صحابہ دے جواب دے عرشاں فرشاں دے دھماں پہ گئی. حضور صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے وچوں حضرت مقداد رضی اللہ تعالی عنہ جو مہاجرین صحابہ نے آپ عرض کر دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر ہن جناب اس مقام دے پہنچ چکن کہ ہن مکے والیاں دے نال لڑائی کرنی پینی ہے، مقابلہ کرنا پینا ہے، تو میں اپنے ساتھیاں دی نمائندگی کردہ ہویا عرض کرانگا حضور اللہ دا نام لے کے اللہ دے دشمنہ دے مقابلے دے وچ نکلی ہے، اور اسی تہاڈے سجے بھی چلیں گے، کھبے بھی چلیں گے، اگے بھی چلیں گے، پیچھے بھی چلیں گے، اور اسی موسیٰ علیہ السلام دی قوم وانگو اے ہرگز جواب نہیں دیاں گے جس طرح موسیٰ علیہ السلام دی قوم نے جواب دیتا فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا، اے موسیٰ تو دے تیرا رب جا کے لڑو، اِنَّا ہَا ہُنَا قَاعِدُونَ اسی تھے بیٹھے ہیں. حضور کفر نے سانو بارہا آزمایا ہے، جی اگر اس بار بھی جناب نو للکار کے سانو آزمانا چاندن پھر دنیا نے تہاڈے ورگا قید نہیں دیکھا ہونا، ساڈے ورگا غلام نہیں دیکھا ہونا. حدیث پاک دے وچ آندا ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے جب حضرت مقداد دا اے جواب سنیا خوشی دے نال حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک روشن دے منور ہو گیا. مہاجرین دیاں تقریراں تو بعد مہاجرین دی گفتگو انہاں دی رائے تو بعد حضور صلی اللہ علیہ وسلم خاموش ہوئے. انہوں مارے دیکھا کتھے سیٹ ہونی ہے تار
اتنے ٹنگ دے یا پھر دے کتنے شور بند ہو اور اتنے ٹنگ تھلے ہی رکھ لیا. مہاجرین دی گفتگو تو بعد آپ صلی اللہ علیہ وسلم خاموش ہو گئے. آپ صلی اللہ علیہ وسلم دا مزاج مبارک ایسی کہ میں جنہ دے کول آ کے ڈیرا لایا ہے انصار مدینہ اے بھی اس مسئلے دے کچھ مینوں جواب دیں. انصار مدینہ دے نال صرف اتنا معاہدہ سی کہ اگر کوئی مدینے دے آ کے حملہ کرے گا اسی تھوڑے نال رل کے مقابلہ کریں گے. جب حضور صلی اللہ علیہ وسلم آپ نے خاموشی اختیار فرما لئی انصار مدینہ دے وچوں حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ کھڑے ہو کے عرض کر دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی جناب دے مزاج نو سمجھ چکے ہیں کہ حضور ساتوں بھی کچھ تعاون دی یقین دہانی چاہنے. مہاجرین دی گفتگو تو بعد حضور صلی اللہ علیہ وسلم آپ دی خاموشی اس بات کی دلیل سی کہ انصار مدینہ بھی مینوں کچھ مثبت جواب دین. تو حضور اسی جناب دا مزاج مبارک سمجھ چکے ہیں کہ حضور ساتوں بھی کچھ تعاون دی یقین دہانی چاہنے. تو حضور میں اپنے انصار مدینہ والوں نمائندگی کردہ ہویا حضور اے جناب دی خدمت وچ عرض کردہ کہ حضور اسی تہاڈا استقبال کیتا ہے کہ پلکاں بچھا کے جناب دا استقبال کیتا ہے. حضور جب تہاڈے نال یاری لئیے ایویں نہیں لا لئی, سوچ سمجھ کے لائیے. سانو پتہ سی اوکھیاں راہواں بھی آنیاں نے, مشکل حالات بھی آنے نے, اوکھے راستیاں دے چلنا پینا ہے. حضور اسی اے سوچ سمجھ کے تہاڈے نال یاری پائی ہے. جب تہاڈے نال یاری لا لئیے پھر حضور سانو جس پاسے مرضی لے جاؤ. حضور پھر جیڑے نال تسی دوستی لگاؤ گے حضور او ساڈے بھی دوست ہون گے. جے دے نال دشمنی لگاؤ یا رسول اللہ او ساڈے بھی دشمن ہون گے. حضور جیڑا مال ساڈے کولو منگو گے اسی او خوشی دے نال مال تہاڈے قدماں دے وچ نشاور کر دیاں گے, اور اس مال دے افسوس کران گے جیڑا مال اسی گھر چھڈ کے آیا اہل و عیال واسطے او اسی جناب دے قدماں دے وچ نشاور کیوں نہیں کیتا. حضور مال مانگو تو مال حاضر, جان مانگو تو جان حاضر, نہیں گر نکلے زباں سے میری تو کٹوا دو زباں میری. برکھل گماد جو اس تو ہزارہ میل فاصلے دے ہے حضور اے مکے دیاں راہواں دے دشمن دے نال مقابلے دی کوئی تھوڑی بودی توقع موجود ہے. یا رسول اللہ استدا سی ہر وقت جان واسطے تیاراں, اس تو بڑھ کے اسی برکھل غماد تک بھی جا کے کائنات نو یہ ثابت کر کے دکھا دیاں گے کہ محمد صلی اللہ علیہ وسلم دے غلام دے سپاہی اس طرح دے نہیں جڑے محبوب نو رستے دے وچ تنہا چھڑ کے واپس آ جان. محبوب جتھے تہاڈی نظر دی انتہا ہوئے گی تہاڈے غلام اتھے بھی جا کے اپنی جانہ دا نظرانہ پیش کرنا سعادت سمجھن گے. ہر بندے دی کوشش ہو دیئے کہ جس وقت اوکھا پرچا آوے, اوکھی گھڑی آوے, مشکل رحمہ آمن, تو ہر بندہ کوشش کردہ ہے کہ میں میدان تو نٹ جاواں.
ایسا مشکل پرچہ حل کرن دی بجائے میں میدان ہی چھڑ کے نٹ جاواں، لیکن حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ اس مشکل گھڑی میں، اس اوکھی گھڑی میں ایسی بات کی، سونا بھی اس بات کا مقابلہ نہیں کر سکتا، دنیا دیاں دولتاں اس حضرت سعد دی بات کا مقابلہ نہیں کر سکدیاں۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ عرض کر دن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے اگر ساریاں انصار دیاں عورتاں نو حکم ہووے اپنے چھوٹے بچیاں نو، دودھ پین والے بچیاں نو سینے دے نال لگا کے گھروں چل پین، صحابہ دے تبرہ کرنے والے، صحابہ دے الزام لگان والے، صحابہ دی تاریخ تو نا واقف لوگو، صحابہ دی عظمت تہانو علم نہیں، او میں تہانو صحابہ دی عظمت ایک ایسا ورقہ سناواں جس ورقے نے صحابہ دیاں عرشاں فرشاں دے دھماں پا دیتیاں نے۔ بڑے بڑے پیران دے مرید تو بھی دیکھے میں بھی دیکھے، بڑے بڑے وزیران دے مشیر تو بھی دیکھے میں بھی دیکھے، بڑے بڑے استادان دے شاگرد تو بھی دیکھے میں بھی دیکھے، بڑے بڑے مقتدی امامان دے تو بھی دیکھے میں بھی دیکھے، بڑے بڑے والدین دی فرما بردار اولاد تسی بھی دیکھی میں بھی دیکھی، لیکن قسم اس رب دی جس دے قبضے قدرت دے اندر میری دے تہاڈی جان ہے، اللہ دی دھرتی دے اتے نہ محمد جیسا کوئی پیر نظر آندے، نہ صحابہ جیسے کوئی مرید نظر آندے نے، صرف زبانی نہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے اگر سانو حکم ہوئے جب اپنی انصار دیاں عورتاں، ساریاں انصار دیاں عورتاں اپنے معصوم بچیاں نو، دودھ پین والے بچیاں نو سینے دے نال لگا کے گھروں چل پین، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، راستے دے وچ سمندر آ جائے، یا رسول اللہ ساریاں عورتاں نو حکم ہوئے اپنے بچے سمیت سمندر دے وچ چھلانگا لگا دیو۔ معصوم بچے جو والدین دی کمزوری نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت مقداد کہہ چکے سی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسی موسیٰ علیہ السلام دی قوم وانگو جواب نہیں دیاں گے، تو دے تہاڈا رب جا کے لڑو، اسی سے مقام دے بیٹھے ہاں۔ حضرت سعد کہہ چکے سی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جڑے تہاڈے دوست ہون گے او ساڈے بھی دوست نے، جڑے تہاڈے دشمن ہون گے او ساڈے بھی دشمن نے، جڑے تہاڈے مخالف ہون گے او ساڈے بھی مخالف ہون گے، ساڈی رشتہ داری کیوں نہ ہوئے، ساڈا تعلق کیوں نہ ہوئے، ساڈا یارانہ کیوں نہ ہوئے، ساڈی بیادری کیوں نہ ہوئے، اسی تہاڈے تعلق نو دیکھنا ہے، اسی تہاڈی یاری دوستی نو دیکھنی ہے، جڑے تہاڈے دشمن نے او ساڈے بھی دشمن نے، اس تو بھی بڑھ کے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے اگر ساڈیاں انصار دیاں عورتاں نو حکم ہوئے اپنے معصوم بچیاں نو سینے دے نال لگا کے سمندر دے کنارے دے کھڑیاں ہو جان، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس تو بڑھ کے میں کچھ نہیں کہنا چاہتا، جے اگر آج جناب نے آزمانے دا ہونے حکم دے کے دیکھ لو، اگر اے وقت آ بھی جاندہ
پھر اللہ نے سمندر نو حکم دے دینا سی انہاں نو کچھ نہ کہیو، اے میرے محبوب دے غلام نے۔ اگر اے وقت آ بھی جاندہ جس طرح نیل نے حضرت موسیٰ علیہ السلام او دے منن والیاں واسطے اپنا سینہ چیر کے راستہ بنا دیتا، جب اسے راستے تو فرعون او دے منن والے گزرن لگے، دریا نے اپنے راستے بند کر کے انہاں نو وچے غرق کر دیتا، تاکہ قیامت تک آن والے لوگاں نو پتہ لگے دریا نبی دے ساتھیاں دے نال ہور سلوک کر دے، نبی دے دشمناں دے نال ہور سلوک کر دے، وکھرا وکھرا سلوک ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم حضرت سعد دی اس بات نو سن کے چہرے دے خوشی دے آثار ظاہر ہون لگ گئے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماندے اے بلال مدینے دیاں گلیاں دے وچ اعلان کر دیو اج میں محمد صلی اللہ علیہ وسلم نو چندے دی ضرورت ہے، چندہ پیسے دا نہیں بلکہ جانا دا چندہ چاہیے، جہاد واسطے جانا چاہیے نے، جہاد واسطے افراد چاہیے نے۔ اے حضرت بلال رضی اللہ تعالی عنہ مدینے دیاں گلیاں دے وچ اعلان کر دین، سارے دوڑے چلے آ رہے نے، نوجوان بھی آ رہے نے، اے بچے بھی دوڑ کے آ رہے نے، اے بوڑھے بھی آ رہے نے، اے عورتاں بھی آ رہی نے، اے اج سارے کس طرف دوڑے جا رہے ہو؟ جواب دینے اج اللہ دے محبوب نو چندے دی ضرورت ہے۔ ایک مئی بڑھڑی اپنے سر دے بال کٹ کے اللہ دے محبوب دے قدماں دے وچ نشاور کر دیے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماندے اے مئی میں تیرے انہاں بالاں دے نال کی کراں؟ عرض کر دیا اللہ دے پاک پیغمبر جی مدینے دیاں گلیاں دے وچ اعلان ہو رہا سی، میں اپنے گھر دی تلاشی لئی، مینوں گھر دے وچوں کوئی ایسی چیز مل جائے، حضور جہاد دے جا رہے سو تاکہ میرا بھی حصہ پہ جائے۔ کملی والے جس وقت مینوں گھر دے وچ کوئی چیز نظر نہ آئی، میں کینچی لے کے سر دے بال کٹ کے لے کے آ گیاں۔ یا اللہ دے پاک پیغمبر فرماندے میں تیرے انہاں بالاں دا کی کراں؟ عرض کر دیا اللہ دے پاک پیغمبر جی مینوں پتہ ہے کہ میں غریب مسکین دے بال کسے جگہ کم نہیں آن گے، لیکن ایک غازی دے گھوڑے دی رسی دا بن جائے گی تاکہ میرا بھی حصہ پہ جائے۔ اللہ دی قسم اس طرح دی جماعت افراد نہیں دیکھے ہون گے۔ دنیا دیاں ساریاں کتاباں دا مطالعہ کر کے آ جاؤ، حضرت آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک ساریاں کتاباں پڑھ کے آ جاؤ، تورات پڑھ کے آ جاؤ، انجیل پڑھ کے آ جاؤ، زبور پڑھ کے آ جاؤ، جتنے بھی آسمانی صحیفے نے سارے آسمانی صحیفے پڑھ کے آ کے مینوں دسو دسئی اس طرح دی جماعت افراد زمین دے کسے خطے دے موجود ہون جڑے افراد اللہ نے اپنے محبوب نو عطا کر دیتے نے۔ اس طرح دے مخلص، اس طرح دے سخی، اس طرح دے دلیر، اس طرح دے بہادر کے جان دی پرواہ ہی نہیں۔ مدینے دیاں گلیاں دے وچ دو چھوٹے بچے کناں دے وچ آواز پئی کہ اج اللہ دے